مخی کتاب رو کدالی کلیم دی وحب ابن منبه رحمت اللہ تعالی علیہ او فرمائی وی قرأت فی الحکمہ ما دا حکمت پا کتاب رو کی لوستری مان مخکرو امتون کی جکم حکیمان خلق و خیاران خلق تیر شوی دائی پا کتاب رو کی مال وستری شاغیلی کردی لیل کفر اربعت ارکانن دا کفر څلور ارکان دی څلور ستنی دا کفر چدا پسڑی کے راجہ بشی بیاغ حقیقی کو پر تسڑی رسی کی رکنن منہ الغضب یو رکن دائین غضب دے غصہ کول دا دا کفر دا ارکان دے رکن دے ولی کل جس سڑی پا غصہ کی راشی بیا اللہ تم گردی بدی وی پا اللہ میں اعتراضو نے بیا کئی اوڑی ارزم پا دے معاشرہ کے داستے راغلی دی چیزا غا الفاظ دلتنشم میرے بعدی جو حال نا پویا خلق چیر دین لری خلق تے اگی جگڑی پا دوران کی دگی الفاظ منگا اوری دلی دی شاہ اللہ رب العالمین تے ردی بدی و کنزلی کلی دی ارکان الکفری ارباتن یا للکفر اربات ارکانین دا کفر څلور ارکان دی منه الغضب رکن منه الغضب یو رکن سره غصه کولی و رکن منه الشهوه بل رکن اغ شهوت تے خواہش تے خواہش پوجبان سڑے بے کل کل کفر طرف تلاڑ شی لیکن آئی پا تفصیل کی نظم ٹیم بنانا ڈیر ولے گی دے انسان خواہشات چی بدوان غالب شی بے دے دا اللہ پا حکم بانے اعتراضو نے کئی اب بلا رزما یہ ویڈیو کتر ڈی ہوئی زیاد انتہی خبش یو کس دا پردی خبر کھڑی دا پردی متعلق بحث کھڑی دی چی زمانگ پا دی معاشرہ کی دا پاکستان پا دی وطن کی ریف سے واقعی گی ما شمانو جی نکو دا غی سر ریف ای سر بدکارین اس سے واقعی گی دا زنانو دا غی بد بیزتین اس سے واقعی دا والے اصل بنیاد اغب پردگی دا بے بردگی دا وجن ویدار پون سیوا کی گی دا جیو ٹی والا پی تفسیر کئی ویدار دا خپل ذاتی رائے کی دل شی خدای پچانی شی نافذ والے انصاف خود مختار دے چی کار سکی کولی شی وی نن کتر اللہ دا شریعت دا اللہ دا حکم خبر رکے خلق وی وی دا تستا ذاتی رائے کی دل شی لیکن تی پچان نافذ والا نشی لا حول ولا قوت الا باللہ دا اللہ حکم اپنی زمکر نافذی گی دا مسلمانان بدا اللہ حکام بزان نافذ ای نن با پیدا ظالمان تب شریک ای چی داستا ذاتی رائے دا ذاتی رائے نرا دا زمان رب حکم دے چی خپل پردا دا ای خیال ساتی یا ایوہ النبیو اے نبی قل لی ازواجک و بناتک و نساء المؤمنین یدین علیہن من جلابی بہن اے نبی خپلو بیبیانو تویوا خپلو لونو تویوا دا مومنانو دی زنانو تویوا خپلی پردی پزان بانی رازوڑن دی کئی دا ذاتی خبران دا رزمان رب حکم دے لیکن دا ظالم دیر آلکی دیر اللہ حکم دا ذاتی بسنا وی زکا وحب ابن منبیح وی چی دا کفر څلور ارکان دی یو دے شہوت خواہش پرستی او دے مرکن منہ طمعو بل رکن دا کفر تمہ کولی دا چانا اسو دا چانا تمہ کئی دا رب نے تعلق ختم چی بل تگوری دا بل کلمہ وی چی بل ولا سور کئی بس ہم اق بیا وی او چی سولا نور کئی نی بیا دا آغا خبرانا کئی او چی سولا ور کئی دا اللہ و دا رسول خبرنا ہٹ کر بیا دا آغا خواہش خبری کئی تمہ کول دا چانا چی سو دا چانا تمہ کئی چی دا پیسی برا کی مالا سلگی زد پا مالا را کی ورکن منو الخوف بل رکن اغسر یرا خوف کول یرا کول چی دا خلقو نیری کی دا اللہ نیری امام ابن القیم رحمہ اللہ مداری السالکین کی اغوی اغوی دا کفر صدور ارکان دی اغا پا کی دا دونورم ذکر کر دی یو غزب ذکر کرے بلے شہوت اغا دونور ویلی دی الحسد والکبر یو کینہ ویلی دا بل تکبر اغا صدور زان لیلی دی یحیی بن ابی کثیر رحمت اللہ تعالی علیہ داغن نقل لی امام بحیقی شعب الایمان کی کتاب الزہد کے امام حنات امام دارمی اغم نقل کر اخبر سنن کی الفاظ مختلف تھی یحیی بن ابی کثیر فرمائی سلیمان علیہ الصلات والسلام اخبر سویت نصیحت کا ہو اور تو یا بنیا ایاکا وکثرت الغضب بچیا دڑیری غصی نظان و ساتا فَإِنَّ كَثْرَتَ الْغَضَبِ تسحق قفات فواد الرجل الحليم ذکر دیر غصہ دیو صبرناک سلی ظلم ختمی و خرابی
د صبرناک سړی زړه دا غصه خرابوي او دا غینا ری اغه اصل کلکواله چې کم دیانت ختمی استقامت و تبیانه سید نصیب کی حلیت الاولیاء کی امام ابو نعیم دا اثر نقل کړی.